چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج جناب جیہڑی جگہ تے میں موجود ہاں، ایہہ میرا بچپن ایتھے مطلب گزریا۔ میں اپنی پھپھی دے نال آواں سوں بچپن وچ۔ تے ایہہ جیہڑی جگہ تے میں اج آیا ہویا، اڈا یوسف والا، اس توں تھوڑا جیہا پچھے گرڈ سٹیشن اک آوندا اے، اوہدے نال ایہہ جناب مقام اے۔ اوتھے میں آیا، تہاڈے نال سارا وی لاگ شیئر کرنا، تسی ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ اگے چلنے آں۔ جی ناظرین، پہلے لوگ جیہڑے آن نا، باہر انہاں دے ڈیرے ہوندے آن، باہر ڈاریاں ہوندیاں آن تے باہر ڈھور بنھدے آن۔ مڑ چورو کاری شروع ہو گئی تے چورو کاری شروع ہون نال لوگاں نے پنڈاں دے رخ کر لئے۔ لیکن اس جگہ تے اجے وی اس طریقے دی ثقافت ہے کہ لوگ باہر اپنی ڈاریاں تے انہاں نے ڈیرے بنائے ہوئے نیں۔ ایہہ جیہڑی جگہ تسی ویکھدے پئے او، اوتھے میرا بچپن گزریا ہے۔ پچھے میرے دادکیاں دی ڈاری ہے، جتھے میں جناب جوان ہویا۔ پھپھی تے میں رلاواں سوں، پھپھی فوت ہو گئی اور اس توں بعد میں وی فیر جس طریقے تہانوں پتہ ہے کہ دنیا دا جیویں نظام ہوندا گیا، وقت بدلدا گیا، میں وی اپنے گھر والا ہو گیا۔ اور کافی عرصے توں بعد، حالانکہ بالکل گوانڈ ہے ساڈے، کافی عرصے توں بعد میرے نال چکر لگا ہے۔ تہانوں ایہہ کچی ڈاری وکھینے آں، ایویں لوگ ڈاریاں کچیاں بنا کے، جیویں تہانوں ایہہ نظر آ رہی ہے، تے جناب باہر ڈیریاں تے اپنے مال مول رکھدے ہن، لیکن وقت دی واج نے فیر ڈیریاں توں پنڈاں دی طرف رخ کر لیا۔ اوہ اس واسطے کہ چورو کاری بہت ہو گئی۔ بہرحال اگے چلنے آں، ساڈے نال ہی رہو جناب۔ نہیں، نال نہیں جانا، گھر جا۔ چاچا محمود ٹوپی کا پہنچ گیا۔ ایہہ جناب جیہڑا تسی ویکھدے پئے او نا، اس تھوڑا جیہا نیواں رکھ۔ ایہہ جناب جیہڑا تسی ویکھدے پئے او، ایتھے ہن تے پیٹر لگ گیا۔ پہلے ایتھے نا ڈھگے جپدے ہوندے آن، گیہر اتے ڈھگے جپنے تے جناب اوتھے پٹھے کتریندے آن۔ اوہ ڈھگیاں والا وقت چلا گیا، وقت مطلب ایتھے وی جدت آئی ہے۔ باہر ڈیریاں تے ڈاریاں تے تسی اگر کہہ لو، ایتھے وی جدت آئی ہے۔ ایہہ ہن پیٹر رکھیا گیا ایتھے۔ چلدا وی ہے پیٹر؟ پیٹر بالکل چلدا۔ اورا تاں آ۔ گیڑا دے۔ نہیں، نہیں، گیڑا نہ دے، اورا اس پاس میرے کول آ۔ ایہہ جیہڑا ہے دوسرا، نہیں، اوہ ڈھگیاں توں کتردا رہیا توں پٹھے؟ ہیں؟ بالکل۔ تے ایہہ مڑ پیٹر والی چس ہے کہ ڈھگیاں والی چس ہے؟ اصل ڈھگیاں والی چس چنگی ہے، ایہہ پیٹر والی چس نہیں سی۔ ایہہ پیٹر والی چس کائی نہیں۔ نہیں۔ جی، بالکل تسی ٹھیک۔ ڈھگیاں تے بھوئیں واہ لئی، ہاں۔ ڈھگے قربانی چ ویچ لئے، نویں لے لئے، تیار کر۔ صحیح گل ہے۔ بعد وچ پیسیاں دا ذریعہ ہی بن جاندا تے کم پیسے وی بچ گئے، مول دے ڈھگے لے لئے، منافع بچا لیا، نال زمینداراں چ۔ بالکل اسی طریقے گل ہے۔ جیہڑے دن دا پیٹر رکھیا، اس دن دے ڈھگے تھوڑے۔ پیٹراں تے پٹھے پئے کتریندے، عذاب کرنا، پٹرول سڑدا، ڈیزل۔ دوآ دو بندے جیہڑے نیں، بھاڑا سمجھداری توں بغیر کتریندا۔ بالکل جی، ولی جاوے تے ولی جاوے تے ڈھگا تے ہے جی، بندہ ولی جاوے۔ تے بچکر چا ماری بچکر چا مارو تے ڈھگا کھلو رہندا۔ کھلو رہیا۔ لیکن ایندے والی اوہ گل کائی۔ اک بندہ ایندے ریس تے کھلوندا تے اک بندہ دتھاں تے۔ مطلب تسی عذاب وچ پھسے کھڑے۔ عذاب وچ پھسے پئے نا، پیٹراں توں صبری او پہلا ہی۔ ایویں گل ہے۔ آؤ جی، کچی ڈاری وی ویکھیے۔ چلو جی، کچی ڈاری ویکھ۔ ہن کچے ڈھارے چلو جی۔ توں کیمرہ مین مار جا۔ مال دا ہویا ڈھارا۔ ایہہ مال دا ڈھارا ہے۔ آہ ڈھارے ویکھدے پئے او جناب، کملیاں اٹو اینوں سددے نیں۔ کملیاں اٹو نہیں سددے؟ کملیاں اٹو۔ آہ کملیاں اٹو کڈھ کے تے بندے اگے ڈاریاں اس طریقے بنا لیندے ہن۔ اور مینوں بچپن بڑا چنگی طرح یاد ہے، وچ چڑیاں دے آلھنے وی ہوندے ہن، اتھے وی چڑیاں ہوسن شاید۔ بالکل ہے نا۔ چڑیاں دے آلھنے ہونے وچ۔ اک مینوں بڑا واقعہ یاد آیا کھلوتا ہے، اس طریقے جیہڑی جگہ تے اسی موجود ہاں، ایتھے ہی آ تے کچی ڈاری دے وچ ہوون جناب ڈیمو۔ ڈیمو لڑ گئے۔ ڈیمو لگے ہوون، میں تے یاسین جیہڑے ہاں ہسے نا۔ میں آکھیا وی آپاں ڈیمواں نال اج نبڑ لئیے۔ اساں جناب جا کے انہاں دمبوڑیاں نوں چھیڑیا چا۔ لے فیر ڈیمو سانوں لڑے، منہ سر ساڈا ایڈا ایڈا سج گیا۔ ایڈا ایڈا۔ بچپن آ، اس چھوٹی عمر آئی۔ تہاڈے نال وی ایہہ واقعہ پیش آیا ہوسی، اگر آیا ہووے تے کمنٹ باکس حاضر ہے، ضرور دسنا۔ یار، پرایاں بندے نالوں آپ دا بندہ بھائی جی چنگا ہوندا ہے۔ آ میرا آکھیا ٹریکٹر میں چلاؤں گا بور۔ تے ایہدا ڈورا۔ ایہہ جناب سابقہ ایہہ اوہ ڈیرا ہے جتھے الحمدللہ میں جوان ہویا۔ لیکن ایہہ باہر وار آن۔ ہن تے ایتھے بجلی وی آ گئی اے تے لاہور روڈ دے بالکل اتے نیں، ویو ہوٹل دے بالکل قریب۔ ایہہ میرے دادکیاں دے ڈیرے نیں جی۔ تیرے گھرے آیا سوں۔ کھوہ ویکھو کتنا ڈونگھا اے، ایندے وچ بور لگی ہوئی۔ اوہ مزار دا نام نہ بنا۔ ایہناں چڑیاں نوں کی اے بھائی؟ ایس موسم وچ کیوں ہوندیاں نیں؟ ہیلو، ہاں جی۔ مرغیاں دا سوداگر۔ وعلیکم السلام۔ میں دکان تے بیٹھا۔